السلام علیکم جی، میں ہم ملک عبداللہ، میرا یوٹیوب چینل ملک بلاگ۔ میری ویڈیو ویکھن تو پہلے جی چینل سبسکرائب کر دیو، مہربانی، بہت بہت شکریہ۔ آج جی میں آیا پودے لین واسطے ایک نرسری دے وچ جی۔ ایتھے ماشاءاللہ بہت ہی پیارے پیارے پودے پئے نے، تے پودے بھی ویسے بھی اپنوں لانے چاہیے نے گھر وچ، پودے دی بہت خوبصورتی ہوندی گھر دے وچ، تے انہاں نوں لا کے انہاں نوں سنبھالنا بھی چاہیے، انہاں دا خیال بھی رکھنا چاہیے، تو انہوں نے پانی وغیرہ بھی دینا چاہیے۔ انہوں کے اپن فائدے بھی بہت ہوتے ہیں، اپن آکسیجن دیندے نے، کاربن ڈائیآکسائڈ دیندے نے۔ اگر پودے نہ ہوں تو آپ زندہ نہیں رہ سکتے۔ تو گھر میں پودے لایا کرو جی۔ تو میں تو اج پودے تین چار لے کے چلنا، ہولی لے کے جاؤں گا، پارک بنا رہا چھوٹی جی، تو اندر چلا رہا، تو تسی بھی لے کے جاؤ، لاؤ آپ گھر میں، تو یہاں کا خیال بھی رکھو۔ تو جی میری اگلی ویڈیو ویکھنے واسطے چینل سبسکرائب کرو، تڑے نال الحمد للہ چلتے رہیں گے، تھوڑی ویڈیو بہاندے رہیں گے، ایویں پنڈا دیا، مہربانی، ملک بلاگ چینل سبسکرائب کرو، شکریہ۔